بڑے بڑے آئے نیک آئے وہ بھی تر گئے بڑے بڑے اولیاء الرحمن آئے وہ بھی تر گئے جیڑا آئے ہیں جان واسطے آئے ہیں حضرات میں عرض کرنا چاہنا اے نظام قدرت اے اللہ پاک دا فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت نبی ولی اور عالم فاضل تے گزرے جنگ چنگیرے شاگدہ سب برے پلے تے سب کیتی نے قبری ڈیرے چار تہاڑے تے کوئی لواسا اوڑک ایتھوں جانا کر لے کچھ قبر فکر قبر قیامت تے جڑائی انت ٹکانا ایک اور بولے آتے آندہ ہے میم موت دی آن کے ہوا وگی بس دے شہر لوگوں ویران ہو گئے الو بولتے نے سنجیاں بیٹھ کانتے خالی بندیاں باج مکان ہو گئے تے جینا باغاں دے گئے ٹر مالی او سک کے ٹنگراں وانگ ہو گئے نہیں موت کسے نو چھوڑ دیجے تے چون چون کے کلیاں توڑ دیجے حضرات جڑا ہے جان لی آیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ربیع الاول دی 12 ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام حضرات دنیا تو تشریف لے گئے ایک دن نبی پاک نے اپنی بیٹی فاطمہ نو بلایا فرمایا بیٹی میں تیرا بابا اللہ پاک دی ملاقات لی جا رہے ہوں تے بیٹی ساروں قطار رون لگ پئی آقا فرماندے نے بیٹی فاطمہ حوصلہ کر دیئے اے میری یہ بیٹی یہ گل سن لے میرے بعد میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو آکے میرے نام ملاقات کریں گی حضرات میری طرف کیا جے ربیع الاول دی 12 ہے میرے پاک پیغمبر دا سارے امی عائشہ دی گود رضی اللہ تعالی عنہ اما جان فرما دیا نے آخری نبی پاک دے الفاظ نے اللہم بالرفیق الاعلی حضرات شدت چاشد دا ٹیم جدوں اونٹ دے بچے دے پاؤں جل دینے اے ٹیم دھوپا آستا آستا تیز ہو رہی ہے اے ٹیم ہو گیا کہ میرے پاک پیغمبر دا آخری ویلے انج لگتا ہے جویں کوئی چیز اتانو جا رہی ہے تے امی عائشہ بیان کر دیا نے لوگوں اذہب الباس رب الناس اے دعا پڑھ کے میں دم کرن لگی کیونکہ جدوں بھی نبی پاک نو بخار ہوندہ اے دعا پڑھ کے میں دم کریا کر دی اے جڑا بخار ہے آخری 14 دن نبی پاک بیمار رہے اے بخار آخر کر خدا دی قسم اے مرض الموت ثابت ہو جاندہ ہے امی عائشہ فرما دیا میں دم شروع کر لگی حضور نے ہاتھ پھاڑ کے پیشاں کر دیتا فرمایا عائشہ ہن دم دے ٹائم مک گئے نہیں ہن دمان دے ٹائم مک گئے نہیں آقا پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اے آخری الفاظ نے انج مٹھیاں آستا آستا انج زمین تے آکے لگیاں امام کائنات دنیا تو تشریف لے گئے اور 12 ربیع دی صبح نور اجالا سی 12 ربیع دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی امی عائشہ نے کھڑکی تے دروازہ کھول کے آواز
آواز مسجد نبی اندر ماری فرمایا نبی پاک دیو یارو آمینہ دے لال دنیا تے نہیں رہے تشریف لے گئے نے بس اتنی گل کرن دی دیر ہے کوہرام مچ جاندا ہے صحابہ دیاں دعائیاں پہ گئیاں امیاں پورے مدینے اندر قیامت صغرا برپا ہو جاندی صحابہ ہزاروں قطار رو رہے نے آمینہ دے لال دی جدائی دا توقت صدمہ ادھر کیے چونکہ اجے صبح صبح دا ٹائم ہے دھوپ تیز ہو رہی ہے ایک بکریاں دا چرواہا بکریاں لے کے اجے مدینے نکلن لگا اندے کناں اندر بھی آواز پہ گئی ایک کدے زمین تے ڈگ پیندا ہے کدے اٹھ کے کھڑا ہو جاندا ہے کدے زمین تے ڈگدا ہے کدے اٹھ کے کھڑا ہو جاندا ہے حضرت ابو بکر صدیق دیاں نظراں پئیاں رضی اللہ تعالیٰ عنہ تے ابو بکر فرماندے نے بھتیجیا اور بکریاں والیاں کی گل ہے کدی ڈگنا ہے تے کدی کھڑا ہو جانا ہے گل کی ہے رو کے آندا چاچا کیا تانوں نہیں پتا آمینہ دے لال سانو یتیم کر گئے جنگاں دے پیر سانو یتیم کر گئے نے آمینہ دے لال نہیں رہے تشریف لے گئے حضرت ابو بکر دیاں آہیں نکل گئیاں اتھوں دوڑ پہ جلدی جلدی اپنی بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کرے آئے تے میرے پاک پیغمبر حضرات آپ دا جسد پاک پہ ہوئے ہے اوپر سفید یمنی تاری دار چادر دیتی ہے بخاری اندر لکھے حضرت ابو بکر نالے رو رہے نے تے نالے نبی پاک دے چہرے تو کپڑا ہٹا کے آمینہ دے لال دے متھے تے بوسا لیا متھا چوم لیا نالے روئی جاندے نے تے کہندے کی نے اور ٹوٹ گیا لک میرا کہ صدیق نے ٹوٹ گیا لک میرا کہ صدیق نے دتی جدائی مینوں سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرہ پاک تائیں حضرت ابو بکر رو رو کہی جاندے نے او کہندہ صدیق پہلا میں مر جاوندا دکھ حبیب والا میں تھی جریا نہیں جاوندا نبی محمد میری قبر تے آوندا تا ہندی آسانی میرے تائیں صلی اللہ علیہ وسلم ابو بکر رو رہے ہیں امی عائشہ رو رہی ہیں ام سلمہ رو رہی ہیں نبی پاک دی بیٹی فاطمہ رو رہی ہے حسنین کریمین رو رہے ہیں سیدنا علی پاک رو رہے ہیں ایک بندہ دوڑ کے آیا آندہ ابو بکر جی عمر نو پتہ نہیں کی ہو گئے ہیں آؤ ذرا عمر نو سمجھاؤ رضی اللہ تعالیٰ نو حضرت عمر نے تلوار پھڑی ہے فرماندے نے جڑا کہے گا حضور دنیا تو تر گئے میں ہوندہ گھاٹا لا دیاں گا حضرت ابو بکر آئے اس پریشانی دے عالم اندر ممبر تے آئے تے آؤں دی خطبہ دے کے قرآن پڑھیا وما محمد اللہ رسول قد خلط من قبلہ الرسول افائے ماتا او قتلن قلبتم علا آقابکم ومین قلب علا عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجز اللہ الشاکرین جدو قرآن پاک دا مقام پڑھیا عمر سمجھ گئے واقعی آمینہ دلال دنیا تو تشریف لے گئے نے عمر دیاں لتاں جواب دے گیاں زمین تے گر پہ ایک بندہ اور دوڑ دا آیا آکے آندہ ہے امیر المومنین جی بلال نو پتہ نہیں کی ہو گئے ہیں بلال جگ دا پھر دے آؤ ذرا بلال نو سمجھاؤ آکھو ذرا رسی اللہ بولو
رضی اللہ تعالیٰ نو حضرت بلال دی طرف ابو بکر صدیق تر پینے جا کے آندے نے بلال اے نبی پاک دیو یارو اپنے آپ نو سامبو حوصلہ کر بلال حوصلہ کر میں بڑا ابو بکر مزید دکھ صدمے تکلیفاں برداشت نہیں کر سکتا اپنے آپ نو سامبو حضرت بلال رو کے آندے نے ابو بکر پیاریا میں امیہ دا غلام سا امیہ دا غلام سا تو میں نو خریدیا اپنی غلامی لئی یا اللہ پاک دی رضا لی خرید کے آزاد کیتا حضرت ابو بکر رو کے آندے نے یار بلال کیوں ہیں جدیاں گلہ کری جانا ہے میں تے اللہ دی رضا لی خرید کے آزاد کیتا ہے بلال فرمان دے نے ابو بکر گل سن لے جے اپنی غلامی لی خریدے آئی میں بلال تیرا غلام تیری اجازت دے بغیر ایک قدم بھی نہیں چکاں گا جے تو اللہ دی رضا لی خرید کے آزاد کیتا ہی پھر آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہوندے نے ہن میں مدینے نہیں ہو رہنا کیونکہ میرا مدینے دل نہیں لگدا آمینہ دے لال تر گئے ممبر خالی مسلح خالی میں بلال نے ہونے تے رہ کے کی کرنا ہے حضرت بلال رو رہے نے تے کئی جاندے نے اور کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے تر گیا سونا پئیاں لمبیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدان آئی نبی پاک دنیا تو تر گئے ایک آپ دی ڈاچی ہے اونٹنی ہے میرے آقا دی جدائی اندر رو رہی جٹو زمیندارو رب دی قسم ہے اگر جٹ زمیندار ایک دن وانڈے چلا جائے جن دے ہاتھ تے لیاری ہلی ہوئی مل دیئے ایک دن وانڈے چلا جائے نویں بندے دے ہاتھ تے دودھ نہیں دین دی اوپرا بندہ مال ڈنگرہ پانے اندر آ جائے ساڑیاں مجھاں گاواں اڑنگنا شروع کر دیں دیاں نے امیاں ساڑھے جانور ساڑھے نہ انہا پیار کر دینے ذرا سوچو نبی پاک دے جانور حضور نہ کننا پیار کر دے ہوڑنگے آقا دنیا تو تشریف لے گئے ایک آپ دی ڈاچی ہے ایک گلیاں دی اندر روندی پھر دیئے نبی پاک نظر نہیں ہوندے مسجد اندر جان دیئے حضور نظر نہیں ہوندے آپ دے کرے ہوندی ہے نظر نہیں ہوندے یہ روندی پھر دیئے صحابہ پٹھے پاندے نے یہ آسمان دی طرف ایک کے روندی پٹھے نہیں کھاندی صحابہ پانی پلاندے نے آسمان دی طرف ایک کے روندی ہے یہ پانی نہیں پیندی تے میاں صاحب نے بڑی اخیر گل کر دیتی ہے نبی دی ڈاچی نام صلی اللہ علیہ وسلم نبی کی گل نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی تھی بچھے نہ پیندی نہ گھام دی گلیاں دے اندر پھرے ایویں ارڑام دی میرا سوار دسے نائی بھکی ترہائی کدے مسجد ول جام دی آقا نہ دسن پھر کر ول آم دی ویخ آسمان بلے ہنجو آم دی مر گئی 15 روز تائیں میرے خیال ربانی صاحب اشارہ کرنا چاہتے ہیں کھانا کھوانا ہے جن ٹائم بڑا ہو گیا ہے تے میں ایتھو ہی میں اسے لئے پتر تینوں پوچھ رہے ہیں ماڑا جا اشارہ کر دینا کوئی عرض نہیں ٹائم 1 بج گیا ہے تے اے موضع تلی باقی تقریر نہ کر لی کی خیال کوئی عرض نہیں میں نو کہو تے میں گھنٹہ بھی اور بیان کر سکتا اللہ دی قسم واللہ میں نہ تھکیاں نہ کیا پا میں گھنٹہ بیان کر لو میں حاضر ہاں تے جے تسی کھانا کھانا دے پھر میں دعا کر دینا کیونکہ ٹائم بڑا ہو گیا دسو کی کرے اچھا لو جی پھر چلو اینج کرو 5-7 منٹ لا لینے ہیں تاکہ ربانی صاحب جڑی درخواست بھی عمل ہو جائے تو اڈی درخواست بھی عمل ہو جائے میں عرض کرنا چاہنا جس مرشد دا اسی کلمہ پڑھے ہے وہ مرشد بھی تشریف دنیا تو لے گئے تھے رہنا کسے بھی بولو آقا فرماندے نے آپ دے بوئے تے جبرائیل تے نال ملک الموت بھی آئے سے
جبرائیل آندہ سونے اور رب نے بھیجے ہیں فرمایا پہلے حضور کو اجازت لو ملک الموت جی اجازت ملے تے اندر جائیں اجازت ملے تے اندر جانا نہیں آقا فرماندے نے انہوں اجازت تے اندر آ جائے مسئلہ سمجھا رہے ہیں جدو حضور ہی نہیں رہے تے اساں حضرات جانور آپ دی جدائی اندر رو رہے صحابہ رو رہے تے آمینہ دے لال دے صحابہ غمگین نے تے آج میرے پرا شرلیاں بجا رہے پٹاخے موٹر سائیکل دیاں بانسریاں کڑ کے دوڑا رہے خدا دی قسمیں دین نہیں جے کبڈیاں ہو رہی ہیں ملتان بے پردہ عورت نو بٹھا کے آندھنے پری آئی ہے انہوں کمایا پورے ملتان کل پھر کیس ہوندہ چل پہ ہے وہ روئی جاندی ہے تھانے آندھی میں نو 30,000 مکمکا ہویا ہے کہ اسی تو نو ایندے تے بٹھا کے میک اپ کر کے چکر لوانا ہے پیسے وصول کرنے 30,000 دانگے وہ آندھی میں نو 10,000 دیتا میرا بقایا بھی دیو استغفر اللہ بیت اللہ دا نقشہ بنا کے روضہ رسول دا نقشہ بنا کے کھوتے ریڑے تے لد کے گلیاں دے اندر دکھا رہے خدا دی قسم دین نہیں ہے آج لوگ شرلیاں بجا رہے تے کدے سوچے آئے جڑیاں بیبیاں ڈانس پھول پھڑے نے تے ڈانس کر رہی ہیں حضور کی آمد مرحبا شرم نہیں ہوندی استغفر اللہ فاطمہ دا بابا 12 ربیع الاول نو تر گیا ہے یہ ڈانس کر رہی ہیں فاطمہ رو رہی ہے یہ چمر پالٹی کر رہی ہیں میں ایمانداری نہ میں نو جواب دیو صحابہ رو رہے جانور رو رہے نے کدے سوچے آئے آپ دی سکی بیٹی فاطمہ دا کی بڑھیا ہوئے گا رسی اللہ تعالی صحیح روایات اندر ہوندہ ہے امام کائنات دے بعد آپ دی بیٹی فاطمہ 6 ماہ تک زندہ رہی ہیں ایک دن بھی کدے حسین نہیں ابو دی جدائی اندر روندی رہندی ہے ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے ایتھے مینوں میاں محمد بخش مرحوم رحمت اللہ علیہ یاد آ گئے ایک دو جملے سن لے آجے میری طرف کو ویر ویران دے دردی ہندے تے ویر ویران دیاں باواں سران دے تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائے کلا ہاتھ کدی نہیں تو پدا ایک دوجے نو تووے بھائیاں باج سجنا باج محمد بخشا تے کون کسے نو روے سیدہ فاطمہ 6 ماہ زندہ رہیاں ہمیشہ ابو دی جدائی اندر روندیاں رہندیاں اکھاں جواں سو جاری نے آؤندیاں چیتے جدو وفاواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں غصے وچ بھی باپ محبت کردائے تو پاں بارش
पाले सब कुछ जरदाए संगने रुख दे वांगू छावा बाप दिया अथरू निकलन वेख रावा बाप दिया बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं रहिंदा सिर पे वो कदी भी डिगण देंदा नहीं कंड नहीं लगन देंदियां बावा बाप दिया अथरू निकलन वेख रावा बाप दिया एक बारी पढ़ो रब्बी रहमहुमा पढ़ो रब्बी रहमहुमा कमा रब्बा यानी सगीरा मोहतरम मौलाना साकिब रब्बानी साहब आंदे ने दो कुछ शेर सुना दियो बाकी उधार 15 नवंबर मौजा तली सारे उलमा इंशाअल्लाह आनगे तुसी भी आओगे पक्की गल उते उस्ताद जी मेरी आखिरी होगी पुत्र तकरीर या पहले आखिरी तो पहले उथे कोई 12 साढ़े 12 बजे मेरा बयान होना है मैं तो हुण तरला कर रहा कि मेरी पहली करा दियो मैं तो भावें मगरब टाइम करा देन मैं तो राजी हाँ वह हर हाल इन्हां दी मर्जी है हुण इंशाअल्लाह पहुंचोगे ना उथे अल्लाह वर्गा ज़माने मां बतावा कौना सखी होवे जड़े ते मांगता नबी होवे जड़े ते मांगता अली होवे कल पुत्र तेरे सौरे दे पिंड तकरीर करके आया लोग खलो खलो सुभान अल्लाह कहंदे सी हुण तेरे इलाके जाए थे कोई भी सुभान अल्लाह नहीं कहंदा अल्लाह वर्गा ज़माने मां बतावा कौना सखी होवे जड़े ते मांगता नबी होवे जड़े ते मांगता अली होवे जिन्ना उची कहोगे उतनी जल्दी जान छड़ांगा दिया देवे अल्लाह जी मर्जी पूत देवे अल्लाह जी मर्जी दिया देवे अल्लाह जी मर्जी पूत देवे अल्लाह जी मर्जी किनु कुछ भी न देवे अल्लाह जी मर्जी है सारा माची अल्लाह चा कमाल अल्लाह जे सिवा कोई नहीं से दुख देवे जोना टाल अयूब अनवर साहब साडा छोटा भरा साडा वीर फरमा रहे कि लोरी दे दो लोरी लैनी जे कि सुननी जे कहंदी चुम के हलीमा सरकार नू शाला नजर न लगे मेरे लालू नारा तकबीर नारा तकबीर नारे मुस्तफा माशाअल्लाह जाग पे ने उत्थे जद कल जिथे टिब्बे प्रोग्राम से ना कारी खुशी मोहम्मद अजहर साहब मेरे उस्ताद ने वो फरमा रहे सन कि मौजा तली मेरे नानकियां दा पिंड है ते वो मेरे उस्ताद ने मेरे वालिद साहब दे मदरसे दे क्लास फैलो उन्हां नाल डबल रिश्ते ते हुण कारी साकिब साहब रब्बानी असलम रब्बानी साहब नाल इन्हां नाल भी कई कई डबल रिश्ते हो गए ने आखिरी फरमाइश सुन लो कहंदी चुम के हलीमा सरकार नू शाला नजर न लगे मेरे लाल नू शाला नजर न लगे मेरे लालो जांदी बारी डाची मेरी माहली मां कह रही जांदी बारी डाची मेरी पीछे पीछे रही है जांदी बारी डाची मेरी पीछे पीछे रही है आंदी बारी सारे तो अगे लंघ गई है पर लग गए ने उड़नी दी चाल नू पर लग गए ने ऊंटनी दी चाल नू शाला नजर न लगे मेरे लाल
اور اگلے دو جملے بھائی ایوب صاحب دی فرمائش تے سنو ذرا دھیان نال آکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا ذرا جاگ پو بس ہے دو جملے بعد میں دعا کرن لگا آنکھے حلیمہ لوری میں سننیا تو سمجھا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ فرما رہی ہیں میرے ہاتھ دسیتے سونا پات چولے سجی بات چکو کھا میرے ہاتھ دسیتے سونا پات تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تر دے ماں حلیمہ بیندیتے فرما رہی چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال بینیا تو سمجھا سونا جھولا میں جھولنیا اگلا جملہ بڑا کمال ادھر میری طرف دیکھو گھر وچ حلیمہ پھر دی ہس دی میری طرف دیکھو جاگو ایک گل میں کرن لگا جملہ میں محبت نہ پڑا نبی پاک دی محبت تے جتنے نبی پاک دے دیوانے پروانے بیٹھے محبت نہ ذرا سدھے پدرے کبری جاگو کھا سدھے ہو کھا پیرا پارو ہو جدو جملہ مکمل ہوئے سارے پرا میرے دوست بزرگ کھڑے ہو کے بازو چک کے اچھی کہنا سبحان اللہ کم از کم توڑی آواز موضع تلی تک جائے پہلے جملہ سنو سدھے پدرے ہو وہ ذرا پپاں پار جملہ مکمل ہوئے تے اٹھ کے کھلو کے سبحان اللہ کہنی ہے پہلے جملہ سنو میری طرف دیکھو گھر وچ حلیمہ پھر دی ہس دی گھر وچ حلیمہ پھر دی ہس دی سکیانو ایوب او پھر دی دس دی کیا میں کو اے حسیندہ ہے ہن تواڈی محبت دا پتہ لگنا ہے میں کو اے حسیندہ ہے میں کو اے حسیندہ ہے ایکو میں حسینیا میں کو اے حسیندہ ہے ایکو میں حسینیا تو سوجا سونا جھولا میں جھولنیا آنکھے حلیمہ لوری میں سننیا تو سوجا سونا جھولا میں جھولنیا محترم بھائی ایوب انور صاحب معاونین اللہ سارے دی محنت قبول فرمائے محترم فاضل بھائی محمد ثاقب ربانی صاحب اللہ انہوں نے جزائے خیر دے باقی گلہ 15 نو مرکز بیت الحمد اڈا رنگ شاہ حکیم ابو سفیان حمزہ جٹ صاحب ماشاءاللہ آج کل انہوں دی حکمت بڑی روجتے جا رہی ہے حکیم ابو سفیان حمزہ جٹ صاحب دے کول مستقل خطبہ جمعہ قاری امجد جوید صدیقی صاحب تسی پہلے ماشاءاللہ کلام سنے ہیں تے بڑے شاندار خطیب نے مستقل جمعہ پڑھان دے نے تے انشاءاللہ کدے تشریف لے جاؤ گے نا کدے ہر جمعے محبت نہ جاؤ تے کیا بات ہے چلو اس جمعے انشاءاللہ پہنچو گے اتھے چلو میرے اعلان میں محبت نہ تو دعوت دے رہے ہیں سارے مرکز اپنے ہی نے تے ذرا اڈا رنگ شاہ کیونکہ تو پتہ ہے جماعتی احباب ہوتے تھوڑے نے وہ اس مرکز نو بھی آباد کرو اللہ قبول فرمائے کوئی ارجنی غسل دیتا جا سکتا ہے اگر خامد فوت ہو گئے عورت غسل دے بیوی ہوتی تے جی بیوی فوت ہو گئی ہے تے خامد غسل دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہوں دی بیوی اسماء نے غسل دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ اگر میری زندگی اندر تو تر گئی تے میں تنو آپ غسل دیاں گا جنازہ پڑھنا بعد نا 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 نا
بیوی فوت ہوگی یہ دا منہ نہ ویکھو کیوں نکاح ٹوٹ گیا غیر محرم ہو گیا استغفراللہ یہ فضول باتاں نے انہاں دا قرآن و سنت نال کوئی تعلق نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ خدیجہ آپ دی زندگی اندر مکے فوت ہوئیاں حضرات آپ دی دوسری بیوی سیدہ زینب مدینے فوت ہوئیاں جنازہ خود نبی پاک نے پڑھیا ہے تے سیدہ خدیجہ نو خود قبر اندر اتر کے نبی پاک نے خود لحد اندر اتاریا ہے بیوی فوت ہو گئی ہے اگر خواتین دیگر غسل دین تے ٹھیک ہے اگر کوئی ایسی حضرات ضرورت پہ گی خود خامد غسل دینا چاہتا ہے تے شرعی نقطہ نظر نال جائز ہے کوئی حرج نہیں خامد جنازہ بھی پڑھے تے قبرستان بھی نال جائے چار پائی نو بھی موڑا کندہ دے سب کو جائز ہے جڑے لوگاں نے کندہ بھی نہ دے وے تے فارغ ہے ان باتاں دا قرآن و سنت نہ تعلق نہیں اللہ پاک صحیح معنی اندر عمل دی توفیق نصیب فرمائے